الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا حبیب اللہ لرگی پیت زبان ہو کے محبت نال سارے پڑھ لو صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک وصحبک یا شفیع المذنبین بلغ اللہ بکمالہ غیرت الدجا بجمالہ آسودت جمیع اتصالہ مقدر بلغ لسن علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ وصحابہ وسلموا تسلیما کثیرا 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 اللہ رب العزت کی حمد و ثنا و بعد اس سے پیارے محبوب آقا و مولا مجربہ مدنی تاجدار تاجدار مدینہ سرور قلب و سینہ آمینہ دلال برسان بس بے سہاریاں بے سہارا یتیمہ دے والی غریبہ دے حامی امام الانبیاء حبیب کبریاء شب اسرت دوحا مولائے کل کائنات کل نبوت کل رسالت کل امامت کل سیادت کل فخر موجودات وجہ تخلیق کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کے ہدیہ درود و سلام پیش کرنے کے بعد میرے ساتھ احترام واضح احتشام عزیز دوستو بزرگوں نوجوان ساتھیوں آج 17 رمضان مبارک شریف کا دن ہے جمعہ مبارک کا دن ہے اللہ تبارک و تعالیٰ سے شکریہ بھی گناہ بیان کرنے والے ہو رب ذوالجلال کی خاص کر نوازی ہے خالق کائنات کا انعام ہے کہ اللہ نے سانوں ایک ہمت توفیق عطا کی ہے کہ اس کے پاک گھر کے اندر اس مالک کی رضا حاصل کرنے واسطے اس خالق کے مالک کی آرام کا دیدار اپنے خالی دنیا کو بھرن واسطے تسی سارے محترم حضرات موجود ہو اللہ تبارک و تعالیٰ اپنے حبیب کے صدقے کے نال ماہ سیام دیاں نورانی گھڑیاں دے صدقے اللہ تبارک و تعالیٰ اپنے اپنی خصوص سلام کا دعوت فرمائے سامعین کی بکار اللہ رب العزت کی خاص کرم نوازی ہے کہ رب نے سامنے ہمت بھی عطا کی ہے توفیق بھی دیتی ہے اس کے بعد گھر کے اندر آ کے بیٹھے ہیں وگرنہ اس دور پر بیگم کے اندر انسان واسطے وقت کرنا بڑا اوکھا ہو گیا ہے اور کچھ لوگ ایسے نے دنیا کے کسانوں سے اٹھنا کا بلا نہیں ملتا
میں کیا تیرے واسطے میں فکری ہے اپنے آپ کا محاسبہ کر، اپنے گربان کے اندر جان کے ویک کہ اللہ کے پاک گھر جتان ہوتی ہے تو کرنا ہے سے اوپر کا ملا نہیں ملتا۔ اللہ کے پاک گھر کے اندر اذان ہوتی ہے تو کرنا ہے کہ انہیں کے کہا آ جاتے دے کہ میں نے دکان کو نکالا نہیں ملتا۔ میں کیا اپنا آپ محاسبہ کر اور پتہ کر کہ تیرے گھٹڑ جیسی غلطی ہو گئی ہے کہ اس سونے میں دن اپنے کارے کو بلائے تھے کہ کیویں ہو سکتا ہے کہ جن کو خالق کے مالک بلاوے اور جن کو بلاوا اللہ رب العزت کے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کے نام محبت کے حقیقت کرنے والے ہو محمد کا رب جن بلاوے پھر وہ دے سامنے دنیا کے رکاوٹاں ہونا وہ ساری رکاوٹاں سائڈ سے کر کے انہوں نے جھیل کے اللہ کے پاک گھر کے اندر آ جاتا ہے۔ اور اللہ رب العزت کی ازمائش ہوتی ہے اللہ تبارک و تعالی سانو محفوظ فرمائے اسی ان ازمائشاں کو قابل کوئی نہیں، بلکہ رب سانو یہ ہمت کے توفیق دیتی رکھے کہ جدو رب کے گھر میں موقع آئے تو اسی سارے کام چھڑ کے اللہ کے گھر کے وچ آ جائیں گے۔ یہ وہ رب الجلال کا انعام بھی ہو جانا ہے تے خالق کائنات کی مہربانی بھی ہو جانی ہے۔ لجپال آقا علیہ الصلوۃ والسلام کے نال محبت کر کے عزت کرنے والے ہو، آج میں جڑے چند معروضات و صحابات کی سماعت کی نظر کرنا چاہتا ہوں کہ انشاءاللہ العزیز حضرت علی گڑھ مرتضیٰ کرم اللہ وجہہ الکریم، حضرت علی گڑھ مرتضیٰ شیر خدا، آپ کی عظمت و شان اور آپ کے شہادت و متعلق چند معروضات و صحابات کی سماعت کی نظر کو جان کے اللہ تبارک و تعالی حضرت شیر خدا کا صدقہ اساتے اپنی خصوصی رابطہ کا علم فرمائے۔ تو سامعین دی بکار اللہ جبال آقا علیہ الصلوۃ والسلام کے نام محبت سے عزت کرنے والے یہ رب ذوالجلال کی خاص کرم نوازی کے رب ذوالجلال کا انعام ہے کہ اسی سارے حضرات نسبت والے بیٹھے ہیں کہ نسبت بڑی چنگی ہے ہوئی ہے۔ اگر کسی ماڑے بندے کو کسی چنگے دن نسبت ہو جائے تو وہ بھی مقدر کا سکندر بن جاتا ہے۔ لجپال آقا دے نال پیار کرنے والے ہو، محبت کا عزت کرنے والے ہو، پھر اپنے من کے اندر کبھی خیال کیتا ہے کہ جنہوں نسبت میرے مصطفیٰ بھی ہو جائے میرے وہ مقدر کا اندازہ کون لگا سکتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کی وہ عظیم بارگاہ ہے کہ جس کے اندر حضرت ابا بکر آئے تو صداقت کے علمبردار بن گئے، جس کی بارگاہ کے اندر حضرت عمر آئے تو عدالت کے شہنشاہ بن گئے، اور جس کی بارگاہ کے اندر حضرت عثمان آئے تو سخاوت کے پیکر بن گئے، حیا کے پیکر بن گئے، ذوالدین بن گئے۔ اور وہ کیسی عظیم بارگاہ ہے کہ جس کے اندر حضرت علی گڑھ مرتضیٰ آئے تو شیر خدا بن گئے۔ وہ کیسی عظیم بارگاہ ہے کہ جس کے اندر حبش کے رہنے والا قد کا لمبا تے ہونٹ موٹے تے نک چپٹی تے رنگ کا کالا تے ڈاڈا ہی کالا حبشی بلال آیا تے عاشقاں دا سردار بن گیا۔ یہ سارے فیضان مصطفیٰ کہ جنہوں میرے مصطفیٰ سے نسبت مل گئی ہے، خدا دی قسم ہے وہ ادنا رب نے اعلیٰ بنا دیتا، وہ کلیاں دا کھ رب نے نک بنا دیتا۔ اور اللہ رب العزت دے سونے حبیب کے نال محبت سے عقیدت کرنے والے ہو، الحمدللہ ثم الحمدللہ اسی ساریاں دے نال پیار کرنے والے ہیں، ساریاں دے نال محبت سے عقیدت رکھنے والے ہیں، جنہوں رب نے شان دیتی ہے اسی انہاں کو سلام کرنے ہیں، جنہاں رب نے عزت دی ہے اسی انہاں دی عزت کرنے ہیں، جنہاں رب نے سلام بھیجا ہے اسی انہاں کو سلام بھیجنے ہیں، جنہاں رب نے مقام دیتا ہے اسی انہاں دے مقام سے رکھا کے رکھنے ہیں۔
لجپال آقا علیہ الصلوۃ والسلام کے نال محبت عقیدت کرنے والے حضرت علی بن مرتضیٰ کرم اللہ وجہہ الکریم، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جن ویلے اعلان نبوت فرمایا نا کہ حضرت علی بن مرتضیٰ دی جڑی عمر مبارک ہے وہ صرف 10 سال ہے۔ جب لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان نبوت فرمایا کہ حضرت علی بن مرتضیٰ کرم اللہ وجہہ الکریم آپ دی عمر مبارک جڑی ہے وہ 10 سال ہے۔ جب لجپال آقا علیہ الصلوۃ والسلام کا کلمہ پڑھیا، جن ویلے سرکار نے اعلان نبوت فرمایا اور لجپال آقا حضرت علی بن مرتضیٰ کو 23 سال بڑھے تھے عمر کے اندر، اور لجپال آقا علیہ الصلوۃ والسلام کے نال محبت عقیدت کرنے والے یہ کہہ لو کہ بچیاں دے وچوں سب تو پہلے حضرت علی بن مرتضیٰ نے لجپال آقا علیہ الصلوۃ والسلام کا کلمہ پڑھا، اور پھر رب ذوالجلال نے کیسا مقام عطا کیتا ہے۔ لجپال آقا دے نال پیار کرنے والے تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام کی وہ عظیم ذات ہے کہ جس جوڑے دے نال لجپال نبی دا قدم انور لگ جاوے وہ جوڑا عرش والا ہو جاندا ہے، بلکہ جوڑا بھی دور دی گل ہے، اس جوڑے دے نال جڑی دھوڑ لگ جاوے وہ دھوڑ بھی عرش والا ہو جاندی ہے، وہ بھی رب دے عرش والا ہو جاندی ہے۔ لجپال آقا دے نال پیار کرن والے اور یہ دے قدماں دی دھوڑ دیاں قسماں رب ذوالجلال اپنی پاک کلام کے اندر کھاندا ہے۔ لجپال نبی کے نال پیار کرن والے وہ جوڑے کیڑے برکت والے نے، اور وہ خاک جڑی ہے جڑی جوڑیاں دے نال لگی ہے وہ کنی برکت والی ہے، اور اللہ تبارک و تعالیٰ دے پیارے حبیب نے جدوں دھرتی تے قدم رکھیا تے ساری دھرتی نوں رب ذوالجلال نے معبود اور معبود دی امت کے واسطے مسجد بنا چھڑیا۔ ایک قدم مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فیضان آ لجپال نبی دے نال پیار کرن والے اگر آپ دے پاؤں مبارک دے نال نالین پاک نوں نسبت ہوئے تے میرے آقا دے نال پیار کرن والے کر سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں۔ لجپال آقا دے نال پیار کرن والے محبت عقیدت کرن والے اس نالے پاک دا اینا مقام ہو جاندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ دے پیارے حبیب جائیں ملے عرشاں تے جاتے ہیں نا کہ اپنے جوڑے اتارن لگتے ہیں، رب فرماتا ہے حبیبہ کی پیا کرنا ہے؟ عرض کرتے ہیں سونا میں اپنے جوڑے پہ اتارنا ماں یہ تیرا عرش تے پاک ہے۔ رب ذوالجلال نے فرمایا حبیبہ میرا عرش ضرور ہے پاک بھی ضرور ہے، لیکن حبیبہ گل لے کہ آج سے آنے تے جوڑیاں سنے ہی آ جا، جوڑیاں سنے ہی آ جا۔ التجا کی سونیا عرش تے پاک ہے۔ رب ذوالجلال نے فرمایا حبیبہ یہ عرش ضرور ہے لیکن اے تیرے جوڑیاں دی دھول واسطے پیا کردا ہے، یہ تیرے جوڑیاں دی دھول واسطے پیا کردا ہے۔ سونیا جوڑیاں سنے ہی آ جا۔ لجپال آقا دے نال پیار کرن والے محبت عقیدت کرن والے توجہ کریا جے میں جملہ دینے لگا ہاں۔ لجپال آقا دے نال پیار کرن والے اگر سرکار کی نالین پاک نوں سرکار دے جسم دی نسبت مل جائے وہ عرشاں تو افضل والا ہو جاندی ہے۔ نالین ایک پاسے اگر انہاں نالیناں دے نال لگن والی خاک دی عظمت عرش اناس تو بڑھ جاندی ہے تے لجپال نبی دے نال پیار کرن والے پھر کی خیال ہے کہ جدوں رب ذوالجلال دے پیارے حبیب نے حضرت علی المرتضیٰ نوں اپنے سامنے بٹھایا تے فرمایا لحم کا لحمی، سبحان اللہ اللہ رب العزت دے سونے حبیب نال پیار کرن والے اس ویلے کی مقام ہوے گا جدوں حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم لجپال نبی نے سامنے فرمایا سامنے بٹھا کے لحم کا لحمی اور کائنات کے اندر آن والے ہو جیڑا علی دا گوشت ہے وہ میرا گوشت ہے، سبحان اللہ لحم کا لحمی فرمایا جیڑا علی دا گوشت ہے وہ میرا گوشت ہے، جسم کا جسمی فرمایا جیڑا علی دا جسم ہے وہ میرا جسم ہے، فرمایا دم کا دمی فرمایا جیڑا علی دا خون ہے وہ میرا خون ہے۔ لجپال نبی دے نال پیار کرنے والے ہو وہ جس ذات کے متعلق اللہ دا پیارا حبیب فرماوے کہ اے دا جسم میرا جسم ہے
محبت حبیب نال پیار کرن والے تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا ویر علی وہ بے کہ جدو لاجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت تے عقیدت کرن والے جے دے جسم نو اللہ دا حبیب آکھے کہ میرا جسم سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر کبیرہ ایک جسم دے نال لگن والی شاید اینا مقام ہو جاندا ہے کہ ورث اولاد ود جاندی او دا مقام ود جاندا ہے تے لاجپال نبی دے نال پیار کرن والے جے دے جسم نو اللہ دا حبیب آکھے میرا جسم سبحان اللہ جے دے خون نو اللہ دا حبیب آکھے کہ میرا خون ہے جے دے گوشت نو اللہ دا حبیب آکھے کہ میرا گوشت ہے خدا دی قسم دی عظمت دا اندازہ کون لگا سکتا ہے اور لاجپال نبی دے نال پیار تے محبت تے عقیدت کرن والے حضرت علی کے مرتضی کرم اللہ وجہ کریم تو کیڑی عظیم ہستی ہے کہ تیرے تے میرے لاجپال نبی عظمت تے شان والے نبی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرا ویر علی ہوے کہ جس دی مثال حضرت عیسیٰ علیہ السلام کی طرح ہے سبحان اللہ جس دی مثال حضرت عیسیٰ علیہ السلام کی طرح ہے صحابہ التجا کی یا رسول اللہ یا حبیب اللہ سونیا تے آپ دی مثال حضرت عیسیٰ علیہ السلام دی طرح کیویں فرمایا حضرت عیسیٰ علیہ السلام جڑے سن انہاں دی وجہ تو دو گروہ جڑے نے وہ جہنم وچ جان گئے حضرت عیسیٰ علیہ السلام دی وجہ تو دو گروہ جہنم وچ جان گئے سنیا کیڑے کیڑے فرمایا ایک گروہ وہ جڑا حضرت عیسیٰ علیہ السلام کو نہیں سی مندا اور آپ دی والدہ محترمہ تے جنہاں تے تہمت لائی فرمایا وہ گروہ جہنم میں جاوے گا اور دوسرا جنہاں نے حضرت عیسیٰ علیہ السلام کو ابن اللہ کہنا شروع کر دیتا جنہاں نے حضرت عیسیٰ علیہ السلام کو اللہ کا بیٹا کہنا شروع کر دیتا فرمایا ایک وہ گروہ تے جنہاں نے آپ دی والدہ محترمہ تے الزام لایا الزام تراشی کی تھی اور جڑے آپ کو نہیں سن مندے وہ گروہ فرمایا کہ دو میں گروہ جڑے نے جہنم رسید ہون گے حضرت عیسیٰ علیہ السلام کی وجہ کرو فرمایا میرا ویر علی کو بے کہ جس دی نسبت حضرت عیسیٰ علیہ السلام کی طرح سبحان اللہ سبحان اللہ جس دی نسبت حضرت عیسیٰ علیہ السلام کی طرح ہے فرمایا اے دی وجہ تمہیں دو گروہ جہنم میں جان کے سونیا وہ کیڑے کیڑے نے لا آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ایک وہ گروہ جڑا میرے ویر علی نو منتا نہیں اللہ میرے ویر علی نو منتا نہیں ایک وہ گروہ تے ایک وہ گروہ کہ جڑا حضرت علی المرتضیٰ دی شان اتنا بڑھا دیتا ہے کہ جڑی حضرت علی المرتضیٰ دی شان نہیں جڑا مقام حضرت علی المرتضیٰ دا نہیں اس مقام تے حضرت علی المرتضیٰ کو پہنچا دیتے نے فرمایا کہ دو میں گروہ جڑے نے یہ فرمایا حضرت علی المرتضیٰ کی وجہ کو جہنم رسید ہو گئے اور لاجپال آقا دے نال پیار کرن والے محبت سے عقیدت کرن والے حضرت علی المرتضیٰ کا کام اللہ وجہ کریم میری آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرا ویر علی کو بے کہ جس دے نال جڑا ہوئے گا نا منافق وہ کدی پیار نہیں کر سکتا منافق میرے ویر علی دے نال پیار نہیں کر سکتا تے جڑا ہے نا ایمان والا وہ میرے ویر علی تو دور نہیں رہ سکتا وہ علی تو دور نہیں رہ سکتا آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا منافق جڑا ہے وہ کدی علی دے قریب نہیں جا سکتا اور جڑا علی دے نال پیار کرن والا اور ایمان والا ہے وہ علی تو دور نہیں جا سکتا بلکہ انج کہہ لو کہ جڑا منافق ہے وہ علی دا نام سن کے سڑدا رہندا ہے تے جڑا ایمان والا ہے علی دا نام سن کے ٹھردا رہندا ہے سبحان اللہ علی دا نام سن کے ٹھردا رہندا ہے اور لاجپال آقا دے نال پیار کرن والے تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جے ویلے یابا کے اندر آپس دے وچ جڑے مہاجر سن اور جڑے مکے مدینے دے رہن والے سن لاجپال آقا دے نال پیار کرن والے جدو آپس دے وچ پیار محبت کیتا تے ایک دوسرے نوں بھائی بھائی بنایا حضرت علی المرتضیٰ رہ گیا عرض کیتی سونیا مینوں کسے دے نال نہیں ملایا مینوں کسی دا بھائی نہیں بنایا لاجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انت اخی فی الدنیا ولا تخا فرمایا علی تو
میرا دنیا دے وچ بھی بھائی ہے تے میرا آخرت دے بھی بھائی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ دے پیارے حبیب نال پیار کرن والے فرمایا تو میرا دنیا دا تے آخرت دا بھائی ہے، اور اللہ رب العزت دے سونے حبیب نال پیار کرن والے جنوں اللہ دا نبی آکھے تو میرا بھائی ہے۔ سبحان اللہ۔ توجہ کریا جی، جنوں رب ذوالجلال دا حبیب آکھے تو میرا بھائی ہے، اور لجپال نبی دے نال پیار کرن والے جدوں حضرت جبریل علیہ السلام نے سنیا نا کہ اللہ دے حبیب نے ایک دوسرے دے نال محبت دا اور پیار دا اظہار کیتا اور بھائی بھائی بنا دیتا کہ حضرت جبریل علیہ السلام نے حضرت میکائیل کو اپنے نال ملایا تے ملا کے کہندے نے میکائیل میرا بھائی ہے۔ سبحان اللہ۔ توجہ کرنا، میکائیل میرا بھائی ہے۔ لجپال آقا دے نال پیار کرن والے جے میرے سرکار نے ویکھیا تے حضرت جبریل علیہ السلام دے دل دے وچ تمنا اٹھی کہ میں بھی کسے نوں بھائی بناواں، حضرت میکائیل علیہ السلام نوں بھائی بنایا۔ لجپال آقا دے نال پیار کرن والے محبت تے عقیدت کرن والے رب ذوالجلال خالق کائنات نے فرمایا اے پیارے جبریل علیہ السلام میرے حبیب نے مسلمانوں کو آپس دے وچ بھائی بھائی بنایا ہے۔ اے پیارے جبریل علیہ السلام تو میکائیل کو اپنا بھائی بنایا ہے، کی خیال ہے اس دی خاطر جان دے سکنے ہیں؟ سبحان اللہ سبحان اللہ۔ او دی خاطر جان دے سکنے ہیں؟ لجپال آقا دے نال پیار کرن والے جدوں تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام سفر معراج تے گئے نا تے میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے جدوں سرکار نے ہجرت کی تھی، حج مکے دے وچوں ہجرت کر کے مدینے جدوں جان لگے نا تے حضرت علی اور مرتضیٰ نو اپنے بسترے تے لٹایا۔ سبحان اللہ۔ حضرت علی اور مرتضیٰ کو اپنے بسترے تے لٹایا اور فرمایا میرے ویر علی اے بستر تے سو جا تے چادر تان کے سو جا۔ اللہ اکبر۔ چادر تان کے سو جا تے صبح جڑا ہے نا لوگاں دی امانتاں دے کے تے میرے پیچھے آ جاویں۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے پیچھے آ جاویں۔ حضرت علی اور مرتضیٰ نے لمبی تان لئی تے سو گئے۔ اللہ اکبر۔ لمبی تان لئی سو گئے۔ کسی سوال کیتا علی اور مرتضیٰ کدی تسی مٹھی نیند بھی ستے ہو جدوں تانوں موت دا خوف ہی نہ ہوئے؟ فرمایا ہاں ایک رات ایسے گزری گئے جدوں اللہ دے پیارے حبیب نے مینوں اپنے بستر تے سلا کے ہجرت کیتی سی نا وہ جڑی رات ہے وہ بڑی مٹھی نیند وچ گزری گئی۔ سبحان اللہ۔ وہ رات بڑی مٹھی نیند وچ گزری گئی۔ سوال کرن والا کہتا جی گل اے اس وقت تے تلواراں سر تے دشمن سر تے اگے پیچھے تے سونا موت سر تے کھڑی ہے، تسی کہندے ہو میں بڑے سکون دی نیند ستا۔ فرمایا ہاں اس واسطے سکون دی نیند ستا کہ لجپال آقا نے مینوں فرمایا سی کہ علی اور مرتضیٰ صبح لوگاں دیاں امانتاں دے کے تے میرے پیچھے آ جاویں۔ جدوں مینوں سرکار نے فرمایا نا کہ لوگاں دیاں امانتاں دے کے تے میرے پیچھے آ جاویں ادو مینوں اس گل کا یقین ہو گیا کہ علی پریشان نہ ہوئی، اج دی رات تینوں موت بھی نہیں آ سکتی، کیونکہ اللہ کے حبیب نے فرما دیتا ہے اس واسطے علی اج دی رات تیرے قریب موت بھی نہیں آ سکتی۔ اس واسطے آپ فرماندے رہے میں بڑی مٹھی نیند دے اندر ستا اس ہجرت دی رات لجپال نبی دے نال پیار کرن والے خالق کائنات نے رب ذوالجلال نے فرمایا اے پیارے جبریل علیہ السلام لبیک الہی فرمایا اپنے نال میکائیل علیہ السلام نو لے لے، میکائیل علیہ السلام نو لیا فرمایا جا میرے علی دی بارگاہ دے اندر چلا جا، ایک سلامی کھڑا ہو جاوے ایک پابندی کھڑا ہو جاوے، کوئی بھی میرے علی دے قریب نہ جاوے۔ فرمایا جاؤ پہرے دار بن جاؤ، جاؤ پہرے دار بن جاؤ، میرے علی دی جا کے حفاظت کرو، میرا حبیب ڈیوٹی لا کے گیا ہے لہذا جاؤ میرے علی اور مرتضیٰ کی حفاظت کرو۔ حضرت جبریل علیہ السلام سراندی کھڑے ہو گئے، حضرت میکائیل علیہ السلام پابندی کھڑے ہو گئے اور لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرن والے حضرت علی اور مرتضیٰ مٹی نیند سوتے رہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت تے عقیدت کرن والے کون علی اور مرتضیٰ کہ جنہاں نو رب ذوالجلال نے یہ مقام عظمت شان عطا فرمائی کہ اللہ تبارک و تعالیٰ دے پیارے حبیب دے نال محبت تے عقیدت کرن والے فرمایا کہ جڑا میرے ویر علی دے نال پیار کرے گا نا
تو میرے نال پیار کرے گا. جیڑا میرا ویر علی دا سجن وہ میرا سجن تے جیڑا اے دا دشمن وہ میرا دشمن تے جیڑا میرا دشمن وہ رب ذوالجلال دا دشمن. تے لاجپال نبی دے نال پیار کرن والے نے فرمایا کہ انہاں دی محبت دل دے اندر پکی کر لو. اللہ تبارک و تعالی کل قیامت دے روز تواڈے لگے ہے کوئی نہیں آن لگی. اللہ دا انعام ہوے گا, رب دی مہربانی ہو جائے گی, بلکہ کائنات دا انعام ہو جائے گا. اور لاجپال آقا دے نال پیار کرن والے حضرت بہلول دانا رحمت اللہ تعالی علیہ بڑے عظیم ولی کامل گزرے تھے. اور آپ دا یہ مشن ہوتا سی کہ آپ دریا کے کنارے تے بہ کے تے چھوٹے چھوٹے گھروں تے بناتے سن اور وہ جنت دے محل سن. کوئی خریدن واسطے آندا سی, آپ فرماتے سن آؤ جن نے جنت دا محل خریدنا ہے. اللہ اکبر کبیرہ. لاجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت کا عقیدت کرن والے حضرت بہلول دانا رحمت اللہ تعالی علیہ آپ ایک مرتبہ بیٹھے نے تے ہاتھ دے اندر تسبیح تے ذکر پہ کردے نے, ذکر کر رہے نے. ایک کوئی نہ کولو بندہ گزریا, کوئی خوشک ٹائپ دا ایسی کولو گزریا, دل وچ خیال آیا کہ اللہ دے 99 نام نے, انہاں دے وچوں کوئی نہ کوئی نام لے کے اللہ دا ذکر پہ کردا ہونا ہے. خیر جا کے بزرگاں دے قریب بیٹھ گیا تے اپنے کان نوں قریب کیتا تے جے ویلے قریب کیتا نا تے انہیں سنیا کہ حضرت بہلول دانا رحمت اللہ تعالی علیہ آپ کہہ رہے ہیں یا علی یا علی یا علی. اس ویلے بول کے آتا ہے جی گل یہ کہ اللہ دے 99 نام نے, بڑے بڑے سونے نام نے, یا ایو یا قیوم یا رحمان یا رحیم یا ستار یا غفار یا اللہ کے بلاد یا دافع الولیات, بڑے بڑے سونے نام نے. انہاں دا ناماں دے وچوں کوئی نام نہیں پہ لیندا, یا علی یا علی یا علی کہندا جا رہا ہے. انہیں کیا بے شک بڑے سونے نام نے, بڑے پاکیزہ نام نے, بڑے اعلیٰ نام نے, لیکن گل یہ کہ علی تو سوا گل بنتی نہیں. علی تو سوا گل بنتی نہیں. لاجپال آقا دے نال پیار کرن والے انہیں پوچھا کہ گل یہ کہ کیوں نہیں بنتی. انہیں کہا کہ تم یہ حدیث پاک نہیں سنی کہ اللہ کے پیارے حبیب نے فرمایا آنا مدینہ العلم و علی بابها. فرمایا تو حدیث پاک نہیں سنی کہ اللہ کے حبیب نے فرمایا کہ میں علم دا شہر ہاں تے علی دا دروازہ ہے. میں علم دا شہر ہاں تے علی دا دروازہ ہے. لہذا تو حدیث پاک نہیں سنی جدو اللہ کے پیارے حبیب نے فرمایا, اور اللہ رب العزت کے پیارے حبیب نے یہ نہیں فرمایا کہ میں علم دا قصبہ ہوں یا میں علم دا پنڈ ہوں یا میں علم دی کالونی ہوں. اللہ رب العزت کے سونے حبیب نال پیار کرنے والے کو اللہ کے پیارے حبیب نے کیوں نہیں فرمایا؟ اس واسطے نہیں فرمایا کہ پنڈ دے وچوں ہر شے لبدی نہیں. پنڈ دے وچوں ہر شے لبدی نہیں. یا کوئی محلہ ہوئے وہ دے وچوں ہر شے لبدی نہیں, کوئی نہ کوئی شے رہ جاتی ہے. اسی طرح اگر کوئی کالونی ہوئے وہ دے وچوں ہر شے نہیں ملدی, کوئی نہ کوئی شے رہ جاتی ہے. لاجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آنا مدینہ العلم, فرمایا میں علم دا شہر والی بابوا. سونے علم دے شہر دی گل کیوں کیتی ہے؟ فرمایا اس واسطے کیتی ہے کہ شہر انہوں آندے نے کہ جڑی شے چاہیے ہوے وہ شے لگ جاندی ہے. سبحان اللہ. شہر دے وچوں جڑی شے دی بھی ضرورت ہوے, جے شے دی بھی ضرورت ہوے, شہر دے وچوں شے لب جاندی ہے. اس واسطے اللہ رب العزت دے پیارے حبیب نے فرمایا میں تانوں چنگی طرح کے دسنا وا کہ بارگاہ بڑی عظیم بارگاہ ہے. فرمایا اے دے اندر اے ہے شہر. فرمایا اس شہر دے وچ جدوں تسی داخل ہوگے نا, فرمایا جیڑا کچھ لبنا چاہو گے, جیڑی تعلیم لبنا چاہو گے, جیڑا علم حاصل کرنا چاہو گے, فرمایا ہر قسم کا
فرمایا علم دا شہر ہے اللہ دا نبی علم دا شہر ہے تے علیو دا دروازہ ہے تے شہر چونی دیر بڑیا نہیں جاندا جنی دیر بندہ دروازے دے نال اپنا تعلق چنگا نہ کرے یہ ہو سکتا ہے کہ دروازے دے نال اختلاف ہوے بھی نہیں بھی میں تیرے وچوں وڑنا نہیں تے مڑ جدوں تو وڑنا نہیں تے ہو نہیں سکدا کہ تو دیوار پھلان کے چلا جاویں یا کوئی چور رستے دے وچوں چلا جاویں کہ میں شہر دے وچ وڑ جاواں لیکن میں دروازے کی مدد نہ لینی پوی فرمایا خبردار اس علم دے شہر دے وچوں اگر خیرات لینا چاہنا ہے تے پھر انج کر جیڑا میرے اس شہر دا دروازہ ہے نا اس دروازے دے نال نسبت پکی کر اودیاں چابیاں اپنے ہتھاں دے وچ کر لے فرمایا جدوں دروازے دے وچوں انٹر ہوے گا نا فرمایا تو سوچے گا بعد وچ مل پہ نہیں جائے گا سبحان اللہ جدوں علم دے شہر دے وچوں خیرات لینا چاہنا ہے تے اے نہیں ہو سکدا کہ جو رستے دے وچوں آویں اس دروازے دے وچوں تینوں گزرنا پینا ہے سبحان اللہ دروازے دے وچوں موجودہ شیطان بھی بڑے علم والا سی نا فرشتیاں دا سا استاد فرشتیاں دا استاد ابلیس فرشتیاں دا استاد ابلیس بڑے علم والا بڑا علم لیکن جدو رب ذوالجلال نے فرمایا نا میری آدم نو سجدہ کر انہیں کہ سنیا کہتے ہوئے کہ میں آدم نو سجدہ کرنا نہیں فرمایا سجدہ کر نہ سنا میں تے آدم نو سجدہ کرنا ہی نہیں رب ذوالجلال نے فرمایا کہ میں تینوں رب آنا کہ میری آدم نو سجدہ کر عرض کسی نہ سونا گندے ہوئے کہ تم ہے میرا خالق تم ہے میرا مالک تو بلا کل شأن قدیر ہے عبادت دے لائے کہتے تم ہے ریاضت دے لائے کہتے تم ہے سجدے دے لائے کہتے تم ہے سجدہ تینوں کرنا ہے تیرے تو سوا کسی کو سجدہ کرنا نہیں اس واسطے میں آدم کو سجدہ نہیں کرنا رب نے فرمایا جب میں چکیا نا کہ میرے آدم کو سجدہ کر عرض کی تھی نہ سونا میں سجدہ تینوں کرنا ہے تے جنہیں مرضی سجدے کرا لے لیکن میں آدم کو سجدہ نہیں کرنا رب ذوالجلال نے فرمایا اچھا میرے آدم کو سجدہ نہیں کرنا لعنت اللہ کلے پا دیتا فرمایا انہوں نجپال آقا دے نال پیار کرن والے انہوں جنت دے وچوں کٹ دیتا گیا مردود بن گیا اصل وچ گل لے وے کہ نرا علم لے کے پھرنا کہ میرے کو علم پڑھا ہے یہ علم دے نال گل نہیں بنتی علم دے نال گل اردو پڑھنی ہے جنی دیر تک تسی علم دے شہر دے دروازے نال پیار نہیں کرو گے سبحان اللہ علم دے شہر دے دروازے دے نال پیار نہیں کرو گے حضرت پہلو تانا رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا کہ گل یہ ہے کہ علی تو سوا گل بڑھدی علی تو سوا گل بڑھدی نہیں اس ویلے وہ جڑا سی نا خوشک طبیعت دا سی بول کے آندا ہے اچھا پھر یہ دس کہ کوئی ایسا حرفہ دس کہ علی مینوں سمجھ آ جا اللہ اکبر علی میری سمجھ آ جاوے ہے سمجھدانی دے وچ علی آ سمجھدانی دے وچ علی آ جائے لجپال آقا دے نال پیار کرن والے بزرگ بیٹھے سن دریا دے کنارے مسکرا پے تے کہندے نے کہ تو کہنا ہے کہ علی میری سمجھ آ جائے اچھا مینوں یہ دس بھی اے جڑا دریا پہ چلدا ہے یہ لوٹے دے وچ آ سکدا ہے فرمایا اے لوٹا لے جا اے لوٹا لے جا تے اے دے وچ سارا دریا دا پانی جڑا ہے اس لوٹے دے وچ محفوظ کر لے اچھا ہن او دانا ہوندا تے لوٹا نہ چکدا اونے جناب لوٹا لے لیا تے ٹر پیا لوٹا لے کے ٹر پیا جس ویلے دریا تے گیا دریا دے پانی دے وچ لوٹے نوں ڈبویا بھر کے تے لے کے آ گیا حضرت بہلول دانا رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دے اندر آ کے کہندے حضور مینوں پڑھ لیندا ہے آپ نے فرمایا میں تینوں کی کیا سی کہ دریا دا سارے
پانی اس لوٹے دے وچ بند کر دے. او سویرے بول کے آندے بابا جی کیوں جیاں گلاں کردے ہو؟ کدی دریا بھی لوٹے وچ بند ہویا. توجہ کریا جے. کدی دریا بھی لوٹے دے وچ بند ہویا ہے. کدی دریا بھی لوٹے دے وچ بند ہویا ہے. او سویرے آپ جلال دے اندر آئے. آپ نے فرمایا او جس طرح دریا لوٹے دے اندر بند نہیں نہ ہوندا، فرمایا اس طرح علی المرتضی اس ذہن دے اندر نہیں آ سکدا. سبحان اللہ سبحان اللہ. جویں دریا لوٹے وچ بند نہیں نہ ہو سکدا، اسی طرح علی المرتضی ہو جا ذہناں دے وچ آ نہیں سکدا. اللہ اکبر کبیرہ. لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت تے عقیدت کرن والے حضرت علی المرتضی کرم اللہ وجہہ الکریم اللہ نے بڑی عظمت تے شان دے نال نوازیا کہ قربان جائے کہ عظمت والی ہستی کے کہ جنہ دے عقب کے اندر لجپال آقا علیہ الصلوۃ والسلام کی شہزادی حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا اور ان کے مقدس سی حضرت علی المرتضی کا کہ جنہوں بی بی حضرت فاطمہ الزہرا جیسے بھی. اللہ اکبر کبیرہ. میرے مدنی کریم آقا علیہ الصلوۃ والسلام کے نال محبت تے عقیدت کرن والے اور حضرت علی المرتضی قربان جائیے. میرے مدنی کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرا ویر علی جو بے کہ جڑا کل قیامت دے روز جنت دی ٹکٹاں دے گا. سبحان اللہ. جنت دی ٹکٹاں دے گا. جنت دی ٹکٹاں میرا ویر علی تقسیم کرے گا. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ قربان جائے. آپ نے سنیا نا تے آپ دوڑ پہ حضرت علی المرتضی دے بنے ڈھونڈتے پھردے. حضرت علی المرتضی دے نال ملاقات ہوئی تے مسکراندے پے نے. فرمایا علی تن مبارک ہوئے. سبحان اللہ سبحان اللہ. صدیق کس گل دی؟ فرمایا سرکار نے فرمایا ہے کل جنت دیاں ٹکٹاں علی دے گا. سبحان اللہ سبحان اللہ. جنت دیاں ٹکٹاں میرا ویر علی دے گا. سرکار نے فرمایا ہے. حضرت سیدنا صدیق اکبر قربان جائیے. میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے ہو. فرمایا لجپال آقا نے فرمایا جنت دیاں ٹکٹاں میرا ویر علی دے گا. حضرت علی المرتضی نے فرمایا پیارے صدیق اگلی بھی گل کرو نا. لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے اے نہیں دسیا ہاں جنت دیاں ٹکٹاں علی دے گا، لیکن سرکار نے یہ بھی فرمایا سی کہ علی المرتضی جنت دی ٹکٹاں تساں تقسیم کرنیاں نے. جنت دی ٹکٹاں تسی دیو گے، لیکن جنت دی ٹکٹ اونوں جڑنی ہے جڑے دل دے وچ میرے صدیق دا پیار ہوئے. ایویں ٹکٹاں نہیں برتائی جانیاں. فرمایا ٹکٹ اونوں دینی ہے جے دل دے وچ میرے صدیق دا پیار ہوئے. جے دل دے وچ میرے صدیق دی محبت ہوئے، جے دل دے وچ میرے صدیق دا انس ہوئے. فرمایا ٹکٹ اونوں دینی ہے. علی المرتضی ٹکٹاں ضرور تقسیم کرن گے، لیکن ٹکٹاں علی المرتضی اونوں دیون گے جے دل دے وچ صحابہ دا پیار ہوئے گا. جے دل دے وچ صحابہ دا پیار ہوئے گا، جے دل دے وچ صحابہ دی محبت ہوئے گی. اور لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت تے عقیدت کرن والے حضرت علی المرتضی کرم اللہ وجہہ الکریم تیرے تے میرے لجپال نبی عظمتاں تے شاناں والے نبی میرے مدنی کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اس عظمت و شان دے نال نوازیا. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، بڑا سونا ارشاد فرمایا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا من کنت مولاہ. سبحان اللہ سبحان اللہ. غدیر قوم دے موقع تے تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو سنو لو جیتا جیتا میں مولا خدا ہوتا علی مولا. جیتا جیتا میں مولا ہوتا علی مولا علی مولا. لجپال آقا دے نال پیار کرن والے ہو، محبت تے عقیدت کرن والے ہو. حضرت سیدنا صدیق اکبر گلی گلی لوگاں نوں دستے پھردے نے لوگو اللہ دے پیارے حبیب نے فرمایا ہے جیتا جیتا میں مولا ہوتا علی مولا. سبحان اللہ. جیتا جیتا میں مولا ہوتا علی مولا. لجپال آقا علیہ الصلوۃ والسلام کے نال محبت تے عقیدت کرن والے ہو.
اللہ تبارک و تعالیٰ نے اس عظمت شان کے مقام کے نام لگا دیا. لیکن قربان جائے کہ جدوں اللہ تبارک و تعالیٰ کے پیارے حبیب نے ہر ایک نو منصب تے فیضان عطا کیتا, رب ذوالجلال کے پیارے حبیب نے شاناں عطا کیتیاں, لیکن کائنات کے اندر آن والے کو بھی ملا جدوں تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت سیدنا صدیق اکبر نو اپنا مصلی دیتا, فرمایا میرے صدیق میرے مصلی تے کھڑا ہو جا تے انہاں نوں نمازاں پڑھا. سبحان اللہ سبحان اللہ. حضرت سیدنا صدیق اکبر لجپال آقا نے اپنا مصلی دیتا, فرمایا نماز پڑھا. حضرت سیدنا صدیق اکبر مصلی امامت تے کھڑے ہوئے, حضرت عمر فاروق بھی پیچھے, سبحان اللہ سبحان اللہ. حضرت عثمان غنی بھی پیچھے, حضرت علی المرتضیٰ بھی پیچھے, حضرت طلحہ و زبیر بھی پیچھے, حضرت جابر بھی پیچھے. لجپال آقا دے نال پیار کرن والے سارے صحابہ پیچھے کھڑے نے. حضرت سیدنا صدیق اکبر مصلی امامت تے کھڑے نے. میں کہنا ہے جانما اور دسنا ہے جانما کہ خدا دی قسم حضرت علی المرتضیٰ دے امام نوں صدیق آوے نے تے صدیق دے مولا نوں علی آوے نے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ تحقیق, حق جاریات, اہل سنت زندہ باد. صدیق دے مولا نوں علی آدے اور لجپال آقا دے نال پیار کرن والو, محبت تے عقیدت کرن والو, حضرت علی المرتضیٰ شیر خدا خالق کائنات نے ایسا مقام عطا کیتا, کس عظمت و شان دے نال نوازیا کہ حضرت علی المرتضیٰ تین چیزاں دے نال بڑا پیار سی. ایک تے آپ کو گرمی دے روزے بڑے پسند سن, سبحان اللہ. ایسے گرمی جا رہی یہ تے علی کو بھی نہیں, گرمی دے روزے بڑے پسند سا. دوسری مہمان نوازی بڑی پسند سی, سبحان اللہ سبحان اللہ. مہمان نوازی بڑی پسند سی. اور لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت عقیدت کرن والے. اور تیسری گل یہ ہوئی کہ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم آپ کو سخاوت کرنا بڑی پسند. سبحان اللہ سبحان اللہ. ایک بار یہ سوالی آیا مسجد میں موجود نے, انہیں آپ کی صدا لگائی کہ کوئی ہے جڑا اللہ دے نام سے میں دے. سبحان اللہ. حضرت علی المرتضیٰ نماز کے اندر کھڑے ہیں. سبحان اللہ. محبت نہ سبحان سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. لجپال نبی کے نال پیار کرن والے, محبت سے عقیدت کرن والے حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم قربان جائے رب ذوالجلال دے پیارے حبیب دے پیارے ویر حضرت علی المرتضیٰ ہے. لجپال نبی کے نال پیار کرن والے حضرت علی المرتضیٰ مسجد کے اندر جلوہ فرمانے نماز پہ پڑھتے نے اپنے خالق دے مالک کی پاک بارگاہ کے اندر ہے. ارے کھڑے ہو کے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک بلا الہ غیرک. لجپال نبی کے نال پیار کرن والے کدی رکوع کے اندر جا کے سبحان ربی العظیم, سبحان ربی العظیم, سبحان کدی سجدے دے اندر جا کے سبحان ربی اللہ, سبحان ربی اللہ, سبحان ربی اللہ. لجپال نبی دے نال پیار کرن والے وہ سوالی نے آ کے صدا لگائی کیونکہ اللہ دے نام تے میری خدمت کرے ہے, کوئی اللہ دے نام تے میری مدد کرے. حضرت علی المرتضیٰ نماز کے اندر کھڑے نے, آپ دے انگلی کے اندر انگوٹھی دی ہے. حضرت علی المرتضیٰ
मुर्तदा ने उस अंगूठी नूं उतारिया ते ओदे बल्ले सुट दिता ओने अंगूठी नूं उठाया ते बाहर चला गया लजपाल अलैहिस्सलाम नी पाक बारगाह दे अंदर इल्तिजा कीती सोनिया मैं मस्जिद दे अंदर जाके सदा लगाई अल्लाह दे नाम ते मेरी खिदमत करो किसी खिदमत नहीं की लजपाल अलैहिस्सलाम ने फरमाया क्या मेरा वीर अली उत्थे मौजूद नहीं सी उस वेले अर्ज करदा सोनिया हाँ उत्थे मौजूद सन नमाज भी पढ़दे सन लेकिन सोनिया उन्होंने नमाज के अंदर अपनी अंगूठी उतारी और मेरे बल्ले सुट दी अली ओवे जेड़ा नमाज के अंदर भी सखावत छोड़दा नहीं अल्लाहु अकबर कबीरा अली मुर्तदा होवे जेड़ा नमाज के अंदर भी सखावत नहीं छोड़दा नजपाल नबी के नाल प्यार करन वाले मोहब्बत अकीदत करन वाले इस तरह के सवालिया आपकी बारगाह के अंदर आया है आके सवाल करते हुजूर मैनू रोटी चाहिए अल्लाहु अकबर कबीरा हुजूर मैनू रोटी चाहिए हजरत अली और मुर्तदा आपने फरमाया कंबर है लब्बैक सोना फरमाया इन्हू रोटी दे दे इन्हू रोटी दे दे इल्तिजा कीती सोनिया रोटी तो शादान दे अंदर है अल्लाह अकबर कबीरा रोटी तो शादान दे अंदर है लजपाल आका दे नाल प्यार करन वाले हजरत अली और मुर्तदा ने फरमाया इन्हू तो शादान ही दे दे अल्लाह अकबर कबीरा फरमाया इन्हू तो शादान ही दे दे इल्तिजा कीती सोनिया तो शादान संदूक दे अंदर है हजरत अली और मुर्तदा ने फरमाया फिर नो संदूक ही दे दे अल्लाह अकबर कबीरा फरमाया इन्हों संदूक ही दे दे उस वेले कंबल कहंदा हुजूर ओ जेड़ा संदूक है ओ ऊंट दे उत्ते वे हजरत अली और मुर्तदा ने फरमाया फिर नो ऊंट ही दे दे फिर ऊंट ही दे दे लजपाल नबी दे नाल प्यार करन वाले उस वेले कंबर बोल के आंदा है हुजूर जेड़ा ऊंट एक कतार दे अंदर है अल्लाह अकबर कबीरा ओ सोनिया जेड़ा ऊंट ऊंटां दी कतार दे अंदर है हजरत अली और मुर्तदा जलाल दे अंदर है आपने फरमाया इन्हू पूरी कतार ही दे दे अल्लाहु अकबर कबीरा लजपाल नबी दे नाल प्यार करन वाले हजरत अली और मुर्तदा करमुल्लाह वजह करीम आपने फरमाया इन्हों पूरी कतार ही दे दे ओ जे मेरे कंबर गुलाम ने वेखिया उस वेले उस कतार दा जेड़ा सब तो अगे वाला ऊंट सी ओदी रस्सी नु छोड़िया ओदी लगाम नु मुहार नु छोड़िया छोड़ के ते दौड़ना शुरू कर दिता लजपाल आका दे नाल प्यार करन वाले हो एक दिन गुजरिया अली उल मुर्तदा नहीं आए दो दिन गुजरे हजरत अली उल मुर्तदा नहीं आए तीन दिन गुजर गए अली उल मुर्तदा नहीं आए जै वेले अली उल मुर्तदा चौथे दिन हजरत अली उल मुर्तदा दी बारगाह दे अंदर कंबर आया है लजपाल आका दे नाल प्यार करन वाले ओ जेड़ा कंबर अरे जदों तिन्ना दिनां तो बाद हजरत अली उल मुर्तदा दी बारगाह दे अंदर आया है हजरत अली उल मुर्तदा ने फरमाया कंबर की गल ना देर किथे रह गया है इन्ने दिन किथे चला गया है नाले तू ना उठां दी कतार दी रस्सी छोड़ के दौड़ गया है वजह की है उस वेले कंबर बोल के आदा हुजूर मैं की दसा तुसी उस वेले जलाल दे अंदर सोर ओदे थोड़ी सखावत जड़ी उरूज तसी सोनिया तुसा कतार तक दे दिती उस कतार दी रस्सी मेरे हाथ दे अंदर सी अगर मैं कह देंदा ओदी कतार दे ऊंट दी रस्सी मेरे
میرے ہاتھ میں سونے مینو اس گل کا خدشہ پی گیا کہ کمبر تھی نالے ہی چلا جاؤ کمبر تھی نالے ہی چلا جا میں تینوں اس فقیر نو دیتا لجپال گج نال پیار کرن والے اس ویلے کمبر کہندے جدوں میرے دل کے اندر مینوں خطرہ محسوس ہویا سونیا میں رسی چھوڑ دیتی میں دوڑ گیا سبحان اللہ اللہ اکبر کبیرہ لجپال نبی دے نال پیار کرن والے ہوئے سن حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ کریم ہے ارے قربان جائیے رب ذوالجلال نے کس عظمت تے شان دے نال نوازیا ہے کس مقام دے نال نوازیا ہے حضرت علی المرتضیٰ شیر خدا اللہ اکبر کبیرہ ساری زندگی آپ نے اپنا گھر نہیں بنایا حضرت علی المرتضیٰ نے ساری زندگی اپنا مقام نہیں بنایا ہے اللہ اکبر کبیرہ لجپال نبی دے نال پیار کرن والے او علی المرتضیٰ جن نے اپنا مقام نہیں بنایا ہے او علی المرتضیٰ جن نے اپنی جگیر نہیں بنائی لجپال آقا دے نال پیار کرن والے ساری زندگی سادگی کے اندر گزار دیتی ہے وہ دی رضا دی خاطر گزار دیتی ہے حضرت علی المرتضیٰ اکثر زمین تے بیٹھدے سن اکثر زمین تے آرام فرماندے سن ایک دن کسی نے سوال کیتا علی المرتضیٰ کی گل ہے تسی زمین تے بہت بیٹھدے ہو سبحان اللہ تسی زمین تے آرام کردے ہو جدوں بھی آرام کرنا ہوئے زمین تے لیٹ جاندے ہو ایدے تے پہ جاندے ہو حضرت علی المرتضیٰ نے بڑا پیارا جواب دیتا حضرت علی المرتضیٰ نے فرمایا گل وے جڑا زمین تے بندے او کدی ڈگدا نہیں اللہ اکبر کبیرہ جڑا زمین تے پوے او کدی ڈگدا نہیں لجپال آقا دے نال پیار کرن والے جڑا بندہ زمین تے بیندا او کدی ڈگدا نہیں میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے محبت تے عقیدت کرن والے اج ہر ایک دے من دی تمنا ہے کہ مینوں اعلی کرسی مل جاوے اے مینوں اعلی عہدہ مل جاوے لیکن ایک گل یاد رکھیا جے نے سوکھے عہدے بھی ملدے نہیں ہیں اور لجپال آقا دے نال پیار کرن والے اگر عہدے مل بھی جاون تے انہاں نوں سنبھالنا بڑا مشکل ہوندا جے اور جڑا سنبھال جاوے او دی زندگی بھی بن جاندی ہے او دی آخرت بھی سنور جاندی ہے وگرنہ انہاں بڑیاں بڑیاں کرسیاں تے بیٹھ کے بڑیاں بڑیاں نوں پھٹکدیاں ویکھیا ہے لجپال آقا دے نال پیار کرن والے محبت عقیدت کرن والے ارے بڑیاں بڑیاں نوں گمراہ ہوندیاں ویکھیا ہے لجپال آقا دے نال پیار کرن والے اج ہر ایک دے دل دی منشا اے وے میرا کوئی اعلیٰ بیلی بن جاوے اللہ اکبر کبیرہ میرا کوئی اعلیٰ بیلی بن جاوے میرا کوئی اعلیٰ بیلی بن جاوے اج ہر ایک دے من دی تمنا اے وے میرا کوئی اعلیٰ بیلی بن جاوے اللہ اکبر کبیرہ حضرت علی المرتضیٰ آپ فرماندے سن او جڑا بھی میرا دشمن ہوئے میرے سامنے آوے تے او طاقتور ہوئے سبحان اللہ جڑا میرا دشمن ہوئے میرے سامنے آوے تے او طاقتور ہوئے مضبوط ہوئے او طاقتور ہوئے پتہ لگے کہ بہادری کے شہروں کے کیا جاندا ہے ارے شجاعت کیوں کیا جاندا ہے فرمایا میرا جڑا دشمن ہے وہ بہادر ہونا چاہیے جڑا میرا مقابلہ کرنا چاہتا ہے وہ میرا دشمن بہادر ہوئے اج لوگی سوچتے نے اگر کوئی بہادر ہوئے او دے نال دشمنی مول نہ لو میرے آقا دے نال پیار کرن والے اج کئی ملک پہ تڑپدے نے ایک ملک میں او دے خلاف بولن تو تڑپدے پے نے او تے بڑا طاقتور ہے او تے بڑا طاقتور ہے سانو ختم کر دے گا لجپال نبی دے نال پیار کرن والے حضرت علی المرتضیٰ آپ نے فرمایا کبھی بھی کل ذہن دے اندر سوچنی نہیں
اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی کرو رب ذوالجلال دشمن بھی دے تے عقل مند دے سبحان اللہ اللہ اکبر کبیرہ لجپال آقا دے نال پیار کرن والے محبت تے عقیدت کرن والے حضرت علی المرتضی دے سینارے لانے او جے نال محبت دا اظہار کرنے ہیں پیار دا اظہار کرنے ہیں او علی المرتضی دا فرمان سی میرے سامنے او آوے جڑا سوا سیر ہوئے بلکہ 1.5 سیر ہوئے میرے سامنے آوے تاکہ پتہ چلے لجپال آقا دے نال پیار کرن والے ہو اج کئیاں دے اپنے ملکاں دے اندر بیٹھ کے پینٹیاں گنیاں ہوئیاں پئیاں نے لیکن تیرے تے میرے علی المرتضی نے دس دیتا ہے کائنات دے اندر آن والیا ایک کائنات دے اندر آن والیا کدی بھی من دے اندر نہ سوچی کہ کسے ماڑے نو ویکھ کے لڑیے نا کوئی طاقتور ویکھ کے ڈریے نا کیونکہ حق حق ہوندے باطل باطل ہوندے فرمایا لجپال آقا دے نال پیار کرن والے جدوں بھی ایسا وقت آ جاوے فرمایا حق دے نال اپنی نسبت پکی کر لیا جے اپنی نسبت حق دے نال کر لیا جے پھر دیکھیا جے رب ذوالجلال کیویں کرم نوازیاں کردا ہے میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے تو صحابہ نے اگے بھی سنے جڑا حضرت اوراد پہلے یزید دے بلے تے پھر امام حسین دے بلے وہ در نمازاں پڑھدا رہ گیا لیکن جدوں امام حسین دے بلے آیا وہ تو معافی مانگ لئی میرے زبان دے وچوں کچھ نکلیا ہوئے تے معاف کریا جے ایک نماز بھی امام حسین دے پیچھے پڑھی نہیں اپنی جان اسلام دی خاطر دے دیتی ارے قربان کر دیتی لجپال نبی دے نال پیار کرن والے عالم تصورات دے اندر التجا کیتی جڑیاں نے یزید دے پیچھے پڑیاں سن سونیا تے قبول کوئی نہیں کم از کم ایک نماز تے اپنے پیچھے پڑھا لیندے امام علی مقام نے فرمایا اگر صرف نمازاں دی گل ہوندی تے پھر انہوں پیچھے پڑھا لیندا فرمایا لوگاں نے یہی کہنا سی جڑی نماز امام حسین دے پیچھے پڑھی ہے اے دی وجہ تو ہور جنت دے وچ گیا ہے فرمایا اس وجہ تو انہوں اپنے پیچھے نماز نہیں پڑھائی صرف اپنے نال محبت ویکھی کل اللہ انہوں جنت دے گا سبحان اللہ فرمایا نماز دے نال جنت نہیں ملتی اللہ اکبر کبیرہ صرف نماز جنت واسطے کافی نہیں صرف روزے جنت واسطے کافی عبادات جنت واسطے کافی نہیں فرمایا یہ عبادات دا مزہ ادو ہی ہونا ہے یہ ادو ہی اجر ملنا ہے کہ جدوں یہ نا دے نال جڑے پیار کرن والے نے اہل بیت اطہار نے جدوں انہاں دے نال اپنی پکی تے سچی محبت تے لو لگا لو گے نا خدا دی قسم دنیا وچ بھی کامیاب ہو جاؤ گے آخرت میں بن جائے سبحان اللہ لجپال آقا دے نال پیار کرن والے محبت تے عقیدت کرن والے 18 رمضان المبارک شریف عبد الرحمن ابن ملجم بدبخت کوفے دا بازار ہے صدامہ دیتا جا رہے ہیں روزہ دارو جاؤ ایک مکان دے کل گزریا تے اندرو ٹپلی دی آواز پی آندی ہے انہیں کیا ایتھے تے روزیاں دا مہینہ تے ٹپلی دی آواز انہیں جا کے دروازے تے دستک دیتی اندرو ایک کتامہ نامی عورت بہر آئی کتامہ نامی عورت بہر آئی بڑی خوبصورت بڑی حسین و جمیل جدو اس بدبخت مجنون نے ابن ملجم نے ویکھیا نا تے ویکھ کے فدا ہو گیا وہ دے کول پوچھدا ہے کہ تو شادی شدہ ہے انہیں کہا نہیں میں غیر شادی شدہ ہاں وہ بدبخت ابن ملجم جڑا ہے نا وہ کہتا ہے کہ پھر تو میرے نال نکاح کرے گی میرے نال شادی کرے گی انہیں کہا بے شک میں تیار ہاں تیرے نال شادی کرن واسطے تیرے نال نکاح کرن واسطے تیار ہاں لیکن وہ دے واسطے تینوں حق مہر دینا پینا ہے حق
مہر ہاں جی کی حق مہر ہے اس ویلے وہ جڑی کتامہ نامی عورت ہے نا وہ کہندی ہے جی 3000 درہم میں حق مہر لواں گی 3000 درہم حق مہر لواں گی اور ایک غلام لواں گی تے ایک لونڈی لواں گی 3 ہو گئے تے چوتھا حضرت علی المرتضیٰ دا سر لواں گی حضرت علی المرتضیٰ دا جس ویلے وہ بدبخت ابن ملجم نو اس کتامہ نامی عورت نے دی گل کیتی نا وہ دے پیراں دے تھلوں زمین نکل گئی بول کے آندا ہے حق مہر بڑا پارا رکھے اج تائیں کسے نے ہو جا حق مہر لیا نہیں جڑا تو بھی منگ رہی ہے تے کوئی ہاتھوں نہ رکھ انہیں کیا کہ گلے میں کہ میں تینوں درہم بھی معاف کر رہی ہوں غلام تے لونڈی بھی معاف کر رہی ہوں لہذا صرف ایک جڑا ہے نا مینوں علی المرتضیٰ دا سر چاہیے وہ کہتا ہے کہ سر والی گل چھڑ دے دوسرے دن لے لے نہیں دوسرے دن چھڑ دینی مینوں سر چاہیے وہ بدبخت دنیا دے نشے دے اندر مست ہو گیا انہیں کیا جی ٹھیک ہے اندر لے کے گئی انہوں چاہ پانی پلایا انہیں 2 بدبخت اپنے جڑے چیلے نے نا وہ نال ملا دیتے بھئی اے تیرے نال مڑ گئے تے تسا علی المرتضیٰ دا سر انور لے کے ہونا ہے انہاں پروگرام بنا لیا تلوار جڑی سی نا انہوں زہر دے اندر گرم کر کے زہر دے پانی محلوق دے اندر انہوں بجایا گیا حضرت علی المرتضیٰ دے شہید کرن واسطے اس تلوار کو تیار کیتا گیا اور انہاں دے وچوں 18 رمضان المبارک شریف صبح فجر دا ویلا ہے لجپال آقا دے نال پیار کرن والو ایک پیر والا جڑا دروازہ ہے اس دے پیچھے کھڑا ہو گیا ایک تھوڑا جہا اگے کھڑا ہو گیا جڑا عبد الرحمان ابن ملجم وہ جا کے محراب دے وچ کھڑا ہو گیا لجپال آقا دے نال پیار کرن والے چھپ کے بہ گیا حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم جس ویلے فجر دے ویلے روزہ رکھ کے حضرت علی المرتضیٰ جے ویلے مسجد دے اندر آئے نا آپ نے جدوں مسجد دے وچ قدم رکھیا پہلے نے وار کیتا حضرت علی المرتضیٰ بچ گئے اگے گئے دوسرے نے کیتا حضرت علی المرتضیٰ بچ گئے جے ویلے حضرت علی المرتضیٰ اندر گئے لجپال آقا دے نال پیار کرن والے اس بدبخت نے حضرت علی المرتضیٰ تے وار کیتا حضرت علی المرتضیٰ دی ریش مبارک جڑی ہے نا لال سرخ ہو گئی ساری آپ دی ریش مبارک خون دے نال بھر گئی لت پت ہو گئی لجپال آقا دے نال پیار کرن والے جب حضرت علی المرتضیٰ نے دیکھا نا کہ میری ریش جڑی ہے یہ داڑھی مبارک ہے یہ خون دے نال بھر گئی ہے اور سرکار نے فرمایا سی کہ علی المرتضیٰ تینوں انی دیر تک موت نہیں آ سکتی جتنی دیر تک تیری داڑھی جڑی ہے یہ خون دے نال ساری سرخ نہیں ہوے گی حضرت علی المرتضیٰ سمجھ گئے کہ میرا آخری ویلا آ گیا اس سے ویلے آپ نے نعرہ بلند کیتا آپ نے فرمایا میں کامیاب ہو گیا میں کامیاب ہو گیا حضرت علی المرتضیٰ آپ نے فرمایا میں کامیاب ہو گیا لوگ دوڑ کے آئے انہوں نے پکڑ لیتا گیا ابن ملجم نو پھڑیا گیا جدو ابن ملجم نو پھڑیا نا امام حسن پاک بھی موجود نے حضرت امام حسین پاک بھی موجود نے لجپال آقا دے نال پیار کرن والے حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا کہ میرے اس محسن نو شربت پیش کرو میرے اس محسن نو شربت پیش کرو جس ویلے بدبخت ابن ملجم نو شربت کا پیالہ پیش کیتا گیا انہیں شربت نہ پیتا انہیں پیچھے کر دیتا انہیں کہہ دے اندر زہر ہے میں مار جاواں گا لجپال آقا دے نال پیار کرن والے محبت تے عقیدت کرن والے جڑا بغض دل ہوے گا نا وہ موت تو ڈرے گا
موت تو ڈرے گا جڑا بزدل ہوے گا اور جڑا بہادر ہوے گا اور بہادری کدوں ملدی ہے جدوں آمنہ دے لال دے نال پیار کرو اہل بیت دے نال پیار کرو صحابہ کرام دے نال پیار کرو اور رب تانوں بہادر بنا دے گا اور جدوں علم چھڈ کے دنیا دے نال پیار کرو تسی بزدل بن جاؤ گے پھر ہر ایک دے کولوں ڈرو گے ساڈے نال گناہ ہو جائے گا ساڈے نال گناہ ہو جائے گا ساڈے پلے کچھ بھی نہیں رہے گا پاکستان ہی نہیں رہے گا یہ تو سانو نقصان ہو جائے گا ملک دے پلے کچھ نہیں رہے گا میں کیا یہ مطلب ہے کہ ناموس رسالت تے جو مرضی ہوتا رہے اور جاتا ہے تے جاوے لیکن ملک نو نقصان نہ ہوے میں کیا لانا اس ملک نو نہ بچاؤ سرکار دی ناموس نو بچاؤ جدو سرکار دی ناموس تے پیرا دے گا تیرا ملک آپ ہی بچ جائے گا پھر تینوں بچان دی ضرورت نہیں پائے گی تینوں سوچن دی ضرورت نہیں پائے گی لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت تے عقیدت کرن والےو پھر پاکستان نو نقصان نہیں ہون لگا اللہ اکبر پھر پاکستان دی معیشت نو نقصان نہیں ہون لگا کیونکہ یہ سارا جڑا ہے اولیاء دا فیضان ہے بے شک سبحان اللہ پاکستان اولیاء دا فیضان ہے ایک کلمہ مصطفیٰ دا فیضان ہے کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دستور ریاست کیا ہوگا محمد رسول اللہ لجپال نبی دے نال پیار کرن والے ہو جدو ایسی اسلامی جمہوریت پاکستان کے اندر اگر آقا علیہ الصلوۃ والسلام دی ناموس تے پیرا نہیں ہے تیرے پلے کچھ بھی نہیں رہے گا ایک کبیہ دے بعد نہیں جائے گا اور اگر ناموس تے پیرا دو گے خدا دی قسم ہے اور تواڈے لاگے کوئی آ ہی نہیں سکدا کسی دی جرات ہی نہیں کہ تواڈے لاگے آوے اللہ تبارک و تعالیٰ دے سونے حبیب نال پیار کرن والے ہو محبت تے عقیدت کرن والے ہو حضرت علی کے مرتضیٰ فرمایا میں کامیاب ہو گیا سبحان اللہ میں کامیاب ہو گیا میرے اس موسم میں شربت پیش کرو جی انہوں نے کہا جی میں نہیں پینا یہ دے وچ زہر ہے فرمایا پی لے نہیں یہ دے وچ زہر ہے فرمایا پی لے چنگا رہ جا سے کہندا میں شربت نہیں پینا یہ دے اندر زہر ہے حضرت علی اور مرتضیٰ کرم اللہ وجہہ کریم آپ نے فرمایا کہ کاش اگر آج اے تو شربت پی لینا میں اتنی دیر تک خدا اسے کوثر نہ پیتا جتنی دیر تک تینوں نہ پلا لینا فرمایا تو ہے ہی بد وقت تو ہے ہی بد وقت آپ نے فرمایا کہ گلے میں کہ اگر میں اس زخم دے اندر اگر شہید ہو جاواں تے پھر قتل دا بدلہ قتل ہے اور اگر بچ گیا تو میں پھر خود دے نال جو کچھ کرنا ہوئے گا کر لواں گا لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرنے والے گل وے کہ جن نے دین دے نال محبت کیتی ہے جن نے دین دے نال پیار کیتا ہے خدا دی قسم ہے پھر وہ دے دل دے اندر اور کسی شے دا خوف نہیں ہوندا وہ دے دل وچ خوف ہوندا ہے کہ صرف اللہ دا ہوندا ہے تے اللہ دے حبیب دا ہوندا ہے اور وہ اپنے دل دے اندر دنیا دی کسی شے دا بھی خوف نہیں رکھدا جتنی وڈی بنا کیوں نہ ہوے وہ کسی شے دا ذہن وچ خوف نہیں رکھدا تے جے دل وچ دنیا دا پیار ہوے نا دنیا دی محبت ہوے دنیا دی عقیدت ہوے تے پھر او دے سامنے پاویں نکی جی چونٹی بھی کیوں نہ آ جاوے او دے کول بھی ڈر جاندا ہے تو اللہ تبارک و تعالی اپنے حبیب کے صدقے دے نال فضل و رحمت عطا فرمائے تو سامعین دی وقار ماشاءاللہ آپ سارے دعا فرماؤ ایک اعلان سماعت فرما لو کہ ماشاءاللہ رمضان مبارک شریف کا مہینہ ہے اور حفاظ کرام ماشاءاللہ تراویحاں پڑھا رہے ہیں سن رہے ہیں اور سارے حضرات ماشاءاللہ محبت والے ہو اللہ تبارک و تعالیٰ کو اپنی محبت کو سلامت رکھے تے ماشاءاللہ ان کی خدمت دے واسطے سارے حضرات کو گزارش ہے کہ اپنی محبت کا اظہار کرو انشاءاللہ اللہ رب العزت کے فضل و کرم دے نال تسی اللہ دے گھر دے اندر بیٹھ کے
قرآن والیاں دے نال پڑھن والیاں دے نال پیار کرو گے، تعاون کرو گے، اپنی اپنی محبت کا اظہار کرو گے، اللہ تبارک و تعالیٰ رزق دے اندر برکت عطا فرمائے گا اور رب ذوالجلال کسی لوٹ کی تھوڑ نہیں ہون دے گا۔ اس واسطے اپنی اپنی محبت کا اظہار کرو، جتنا ہو سکے زیادہ تو زیادہ اپنا اپنا جڑا حصہ ہے نا وہ پہنچا دیو۔ اللہ تبارک و تعالیٰ اپنے حبیب کے صدقے کے نال ذرا بہادری کا مظاہرہ کرو تے جلدی جلدی اپنی اپنی محبت کا اظہار کرو تے اپنا اپنا حصہ جڑا ہے وہ پہنچا دیو۔ اللہ تبارک و تعالیٰ فضل و رحمت عطا فرمائے، قلب کی کائنات مہربانی اور کامرانی عطا فرمائے۔ یہ جنتیاں بہاران ہے کہ اللہ تبارک و تعالیٰ کا انعام ہے کہ پہلا فلائٹ کنے لینا ہے، یہ رب ذوالجلال خالق کائنات کو عطا فرمائے گا۔ جلدی جلدی اپنا اپنا حصہ ذرا ذوق دے نال، محبت دے نال، عقیدت دے نال ماشاءاللہ اللہ رب العزت کے پاک گھر دے اندر بیٹھ کے اور دل کھول کے جڑا ہے نا فاضل کرام دی خدمت واسطے اپنا اپنا حصہ پیش کرو۔ اللہ تبارک و تعالیٰ اپنے حبیب کے صدقے سارے تے اپنی خصوصی رحمت کا نزول فرمائے ماشاءاللہ۔ ان کو محبت کے عقیدت دے نال اور سارے حضرات اپنا اپنا حصہ جڑا ہے وہ پیش کرو ماشاءاللہ۔ اللہ تبارک و تعالیٰ برکت اور رحمت عطا فرمائے ماشاءاللہ۔ جزاک اللہ، سبحان اللہ۔ جلدی جلدی سارے حضرات جزاک اللہ، جزاک اللہ۔